او عمر جڑا جلالی طبیعت والا، او عمر جڑا نبی پاک دے صحابہ کرام وچوں سب تو زیادہ غیرت والا، او عمر جنہاں دا غصے دی وجہ تو چہرے دا رنگ تبدیل ہو گیا، او عمر جڑے اپنے تے الزام لگان والے نو سزا دین دا ارادہ کر چکے نے، امیر المومنین 2 لاکھ مربع میل دا حکمران عمر جو ہی اللہ دا قرآن سنیا لوگو، اللہ دے قرآن دی آیت حضرت عمر دے کناں دے اندر ٹکرائی لوگو، اللہ دے حضرت عمر دی سماعت دے نال ٹکرائی لوگو، میں حدیث دے نال پڑھیا عمر دے چہرے تو غصہ ختم ہو گیا، چہرے تے مسکراہٹ آ گئی، غصہ ختم ہو گیا، قرآن دی وجہ تو ناراضگی ختم ہو گئی، قرآن دی وجہ تو چہرے تے خوشی آ گئی، قرآن دی وجہ تو اپنے تے الزام لگان والے بندے نو معاف کر دیتا، قرآن دی وجہ تو وہی قرآن میں تھوڑے سامنے تلاوت کر رہے ہو، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارے کے قرآن ہو کر، میں اللہ دے قرآن دا کڑا کڑا مقام تلاوت کران لگا۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، نبی محترم امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے جڑا اللہ پاک نے دین نازل فرمایا وہ دین اسلام ہے۔ اللہ پاک نے تہاڈے اور ساڈے واسطے جڑا دین پسند فرمایا وہ دین بھی دین اسلام ہے، اور دین اسلام ہے جو وہ صرف دعویاں دا نام نہیں بلکہ دین اسلام عمل دا نام ہے۔ ایمان دی تکمیل واسطے انسان دے اندر عمل دا ہونا ضروری ہے۔ ایمان 3 چیزاں دا نام ہے: اقرار باللسان، زبان دے نال اقرار کرنا، تصدیق بالقلب، دل دے نال تصدیق کرنا، وعمل بالجوارح، جس چیز دا زبان نال اقرار کیتا ہے، دلوں تصدیق کیتی ہے، عمل دے ذریعے اس دا ثبوت دینا کہ واقعی اس چیز تے میں عمل بھی کرنا، صرف زبان نال دعوے نہیں کرتا، اے ایمان ہے۔ اور آج دے دور دے اندر سب تو زیادہ جس چیز کی ضرورت ہے وہ بھی عمل ہے۔ زبان نال اقرار تسی سارے کر چکے ہو، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ دوسری چیز دے اندر بھی کتے کمزوری ہے، جس چیز نو کہتے ہیں دلوں تصدیق کرنا۔ کئی بندے دلوں
ڈاواں ڈول ڈرے پریشان ہوتے ہیں. اور تیسری چیز دے اندر بہت زیادہ کمزوری ہے، وہ ہے کہ عمل دے ذریعے اس چیز دا ثبوت بھی دینا کہ واقعی جس چیز دا میں زبان تو اقرار کیتا ہے، دلوں تصدیق کی تھی، عملاً بھی میں اس بات کو مننا. اللہ پاک نے قرآن کریم دے اندر مومنین دی بھی یہ ہوئی خوبی اور صفت بیان کی تھی کہ جدوں اللہ دا فیصلہ آ جائے، اللہ دے نبی دا فیصلہ آ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم، تو پھر مومن لوگ، ایمان والے لوگ وہ فوری طور تے آتے نے سمعنا و اطعنا، جو کچھ اساں سنیا اطعنا، اساں اس چیز دے اوتے کار بند ہو گئے، اساں اس چیز نو من لیا، اساں اس چیز نو تسلیم کر چکے. یعنی عملی طور تے جو سن دے نے اس دا ثبوت دے نے. اور پھر میں اگر اس مکمل موضوع ایک جملے بیان کراں تو وہ جملہ ہے، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خوار ہوئے تارک قرآن ہو کر. صحابہ کرام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار، آپ دے دیوانے، انہاں دی عزت اور انہاں دی تکریم دی وجہ قرآن کریم تے عمل، نبی پاک دی حدیث تے عمل سی. اور ساڑی اس معاشرے دے اندر، اس زمانے دے اندر ذلت اور رسوائی دی وجہ، ٹینشن اور پریشانی دی وجہ وہ قرآن کریم تو دوری ہے. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر. جس دن دا اساں قرآن کریم نو چھوڑے ہیں، اس دن تو ذلت اور رسوائی ساڈا مقدر بن چکا. پچھلے جمعے والے دن ایک بچے دی تکمیل ہوئی ہے، اس بچے نے تواڈے سامنے قرآن کریم دی عظمت تے تقریر کی تھی. اے ہوئی تے بات بیان کر رہا سی کہ ہر طرف مسلمانوں تے پریشانی دی وجہ کیا ہے؟ کیونکہ اسی قرآن تو دور ہو. اور صحابہ کرام دی عزت دی کیا وجہ سی؟ آسمان تو فرشتے نازل کیوں ہوندے سن؟ کیونکہ انہاں دی خوبی سی سمعنا و اطعنا، جیڑی چیز او کنا نال نبی پاک دی زبان اطہر تو سن لیندے سن، اس چیز دے اوتے کار بند ہو جائے. پھر انہوں نے گھر چھوڑنا پیا، وطن چھوڑنا پیا، وسیب سب کچھ قربان کر دیتا، لیکن اللہ پاک دے دین دے نال بے وفائی نہیں کی، عمل پیرا ہو گیا. تسی اس بات دا اندازہ ایک حدیث تو لگاؤ جو جامع ترمذی دے اندر روایت موجود ہے، صحیح درجے دی حدیث. نبی علیہ السلام تے اللہ پاک نے جدو شراب دی حرمت دی وحی نازل فرمائی، مختلف مواقع، 4 مواقع تے، یعنی پہلے اللہ پاک نے روکیا وہ یہ کام صحیح کوئی نہیں، پھر اللہ پاک نے آکھیا نماز دی حالت جدے قریب نہیں جانا، پھر اللہ نے آکھیا گناہ ہے، آخر تے اللہ پاک نے مک دی مکائی. اللہ فرماندا ہے فہل انتم منتہون، کیا ہن بھی تسی شراب تو نہیں روکو گے؟ قرآن نازل کیتا فہل انتم منتہون، کیا تسی ہن شراب تو نہیں روکو گے؟ اتنی کو بات سی، آیت نازل ہون دی. سنو صحابہ کرام دی بات سنو. کہنے لگے اللہ دے نبی انتہینا، تسی گواہ ہو جاؤ، اللہ سانو پوچھ رہے ہیں کہ تسی رکنا نہیں، تسی گواہ ہو جاؤ، اسی اس بات دا اقرار کر رہے ہیں اج تو اس بات ساڈے وچوں کوئی بندہ شراب نہیں پیوے گا. رک گئے اسی، عمل ہو چکا. آسمان تو قرآن نازل ہویا، اللہ دے نبی ایسا جو ہی سنیا انتہینا، آج تو بعد ساڑھے وچوں کوئی بندہ شراب نہیں پیے گا، شراب نہیں پیے گا، نشہ استعمال نہیں ہوئے گا. بلکہ ایک روایت دے اندر میں پڑھیا لوگوں اسی تے سگریٹ روک تھا کہ ہم پتہ نہیں روک دے، آندے نے ساڑھی روزی روٹی مجبوری ہے. میں ایک روایت دے اندر پڑھے ایک بندہ دوروں آیا، یعنی ایک دور دے علاقے وچوں شراب دا کاروبار جائز جو سی، حرام نہیں سی تو پھر کاروبار کردا سی، شراب دا کاروبار کردا سی، دور دے علاقے وچوں آیا. تو جو ہی مدینے پہنچیا تے پیغام ملیا کہ شراب تے حرام ہو گئی. نبی علیہ السلام کو آیا، اللہ دے نبی میرا تے وہی کاروبار، یہی کاروبار ایتھے منڈی وچ بیچنا اگوں نہیں بیچدا، جیڑی بچت یعنی بچت نہیں لیندا، بس جیڑا اپنا مال خرچ کیتا او لینا واپس. آپ نے فرمایا نہیں. کہنے لگا چلو انج کرو میں واپس دے آواں اونوں جے کو لے کے آیا. آپ نے فرمایا نہیں.
کہنے لگا چلو مسلمانہ لئی حرام ہے نا کافرہ لئی دے کونی جنہ نہیں من انہوں نے دیا ہوا آپ نے فرمایا نہیں کہنے لگا اللہ دے نبی اگلی گل سنو میں تے اپنا سب کچھ چھڑ دینا ہے میں تے اپنا سب کچھ چھڑ دینا لیکن ایدے کچھ میرے یتیم پانجے پتیجے یتیم میرے محلے دے غریب بھی سن انہاں دا مال بھی شامل ہے یتیم سن انہاں دا کاروبار کرنے والا کوئی نہیں سی سہارا کوئی نہیں سی بننا میں انہاں دے پیسے رکھے سن تے میں کاروبار کراؤں گا جنہیں میرے پیسے سن تے جنہیں انہاں کو دے پیسے سن اس سارے دی میں شراب لے آندی ہے تے میں نے پتہ کوئی نہیں سی حرام ہے جائز تے حلال سمجھ کے لے آندی ہے تے ایتھے آیا حکم ملے حرام ہے ہون کی کراں آپ نے فرمایا نو ضائع کر دے ساڑھے کلو مال آئے گا اسی وہ یتیمہ دا مال بطور ہدیہ تحفہ تینوں دے دیں گے واپس دے دیں اس میں ضائع کر دے حدیث پاک دے اندر آندہ ہے نبی پاک دے صحابی مہنگی ترین و شراب اسے ٹائم زمین دے ہوتے مٹی دے ہوتے گلی دے اندر روڑ دیتی ختم کر دیتی اینو کہنے نے سمینا و عطانا وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر جدو نبی پاک دے یار تے صحابہ اللہ دا قرآن سن دے سن اپنا سب کچھ قربان کر کے اللہ دے قرآن دے سامنے جھک جاندے سن سر خم تسلیم کر دے ایک خوبی ہے اور آج دے دور دے اندر ایک مسلمان لئی سب تو زیادہ جس چیز دی ضرورت ہے وہ ضرورت یہ ہوئی ہے کہ مسلمان اللہ دا قرآن سنے تے سونے نبی پاک دا فرمان سنے پھر اس تو بعد اس تے کے جھک جائے ایک اور بات سنا لو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بڑے جلیل القدر صحابی نے تے بڑے فقیہ تے سمجھدار صحابی نے میں مکمل خطبہ انشاءاللہ انہاں دی سیرت تے بھی ایک توڑے سامنے پیش کراں گا انہاں دی ذہانت دے واقعات سناواں اللہ پاک دی توفیق نال ہن بھی پورے جمعے دے اندر اللہ پاک دی توفیق اللہ دی رحمت نال میرے ذہن وچ اتنے واقعات ہیں کہ انہاں دی ذہانت تے فقاہت تے سمجھداری دے بچپن دے اندر کتنے سمجھدار سن پورے جمعے وچ انہاں دی صرف ذہانت دے واقعات بیان ہو سکتے ہیں اتنا سمجھدار صحابی فقیہ امت لوگاں پوچھا عبداللہ ایڈا سیانے تو تے سورہ بقرہ یاد کرنے تے کئی سال لا دیتے نہیں سیانا ایڈا سمجھدار ایڈا تے سورہ بقرہ یاد کرنے تے انہیں سال لا دیتے نہیں جواب سنو عبداللہ بن عمر دا فرمان لگے ذہانت تے سیانے پڑھ دی کیڑی بات ہے بس مجبوری ایسی جیڑی آیت نبی پاک کو سندا سا پہلے او دے ہوتے عمل کردا سا تے پھر اگلی آیت سندا سا پھر اگلی آیت اساں عمل کردے سا عمل تو بعد پھر لیکن اسی تے جمعے سن دی پیا سانو پتہ ہی کوئی نہیں اسی کہنے ہیں شاید کسی اور دی گل ہو رہی بھائی تہاڈی میری بات ہوندی ہے اے قرآن تہاڈے میرے واسطے ہے اے نبی پاک دا فرمان تہاڈے اور میرے واسطے ہے ایک اور بات سنو نبی محترم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ کرام دے شاگرد نے جنہاں دا نام ابو عبد الرحمن السلمی رضی اللہ تعالیٰ عنہ ہوئے جو کہ میں پچھلے جمعے بھی انہاں دا ذکر کیتا سی اے اللہ دے قرآن دے قاری سن اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے استاد سن قرآن دے قرآن روزانہ صبح ٹائم 20 ایتا تے شام ٹائم 20 ایتا جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو پڑھانے ہوندے سن پچھلے جمعے تفصیل نال ذکر کیتا حضرت ابو عبد الرحمن السلمی کہندے نے میں نبی پاک دے صحابہ کو پڑھدا سا تے نبی پاک دے صحابہ کہندے سن کہ اسی 10 ایتاں نبی پاک کو سکھدے سا 10 ایتاں نبی پاک کو سندے سا او سنن تو بعد گھر جا کے انہاں تے عمل کردے سا جدو انہاں 10 ایتاں تے عمل مکمل ہوندا سی پھر آ کے نبی پاک کو اگلی ایتاں سکھدے سا ایسی صحابہ کرام دے عمل دی کیفیت اج میں تواڈے سامنے آغاز اندر جو گزارش کیتی ہے محترم سامعین کرام ساڈے معاشرے دے اندر سب تو زیادہ جس چیز کی ضرورت ہے نا وہ عمل ہے اپنی زندگی عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری کوئی سید صداوے کوئی نیک صداوے کوئی حاجی صداوے کوئی اپنے آپ کو جتنا مرضی چنگا صداوے یہ صرف نام رکھن نال کردار ٹھیک نہیں ہوندے بلکہ عمل کرن دے نال بندے دے کردار ٹھیک ہوندے نے نبی علیہ السلام نے اس لیے اپنی بیٹی سیدہ فاطمہ نو فرمایا سی اے مالی یا فاطمہ او میرے جگر دا ٹکڑا فاطمہ او میرے دل دا
ٹکڑا فاطمہ اپنی زندگی دے اندر عمل کریں لا اغنی عنک من اللہ شیئا مت سمجھے کہ میری نسبت دی وجہ تو کچھ ملے گا نہیں بلکہ میری نسبت تینوں کسی قسم دا کوئی فائدہ نہیں دے گی حالانکہ ماں دی فاطمہ تے جنتی عورتاں دی سردار فاطمہ ہے نبی پاک انہاں نوں عمل دی ترغیب دلا کے اصل تہاڈے اور میری طرف اشارہ ہے کہ تسی عمل کرو گے تہاڈی زندگی دے اندر بہار آئے گی آج دے دورے سب تو زیادہ جس چیز دی ضرورت ہے وہ کیا ہے عمل تسی عمل دے حوالے نال صحابہ کرام دی طرف سنو تہاڈا دل خوش ہوے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا اللہ فرماتا ہے فَإِن لَّمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا فَلَا تَدْخُلُوهَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ وَإِن قِيلَ لَكُمْ ارْجِعُوا فَارْجِعُوا هُوَ أَزْكَىٰ لَكُمْ اللہ فرماتا ہے جب تسی کسی دے دروازے تے جاؤ جا کے کنڈی کھڑکاؤ یا دروازے تے جا کے آواز دو اندروں جواب آوے گھر والیاں دی طرفوں جواب آوے ارجعوا واپس چلے جاؤ گھر والے گھر دے اندر کوئی نہیں واپس چلے جاؤ جنہاں دے نال تسی ملاقات کرنا چاہتے ہو وہ گھر دے اندر موجود نہیں ملاقات نہیں ہو سکتی یا اے جواب آوے واپس چلے جاؤ ہلے اسی مصروف ہاں تھوڑی دیر کے بعد آیا جے پھر ملاقات ہو جائے گی ذرا غور کرنا لوگوں اللہ پاک نے آیت نازل فرمائی کہ جدو تسی کسی سے دروازے تے جاؤ اس بندے نال ملاقات نہ ہوئے گھروں اے آواز آوے کہ واپس چلے جاؤ فرجیو تسی فوری طور تے واپس آ جانا ہے اتھے بیٹھ نہیں جانا واپس آ جانا ہے ضد نہیں کرنی بلکہ واپس آ جانا ہے محترم سامعین کرام حافظ ابن کثیر رحمہ اللہ تفسیر ابن کثیر کے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دے واقعہ نقل کر دینے فرماندے نے قال بعض المہاجرین بعض مہاجرین کہندے نے سن بعض مہاجرین کہندے نے سن لقد طلبت عمری کلہ میں اپنی پوری دی پوری زندگی دے اندر کلہ میں اپنی پوری دی پوری عمر دے اندر اس بات دا انتظار کرتا رہے ہو 50 سال اس بات دا انتظار کرتا رہے ہو 60 سال اس بات دا انتظار کرتا رہے ہو میں کسی بندے دے دروازے تے جاؤں تے اندروں آواز آوے جا واپس چلا جا سارے گھر دے اندر جدے نال تو ملاقات کرنا چاہے وہ گھر دے اندر موجود کوئی نہیں تے میں واپس موڑا ہوں تے اللہ دے قرآن دی اس آیت تے میرا عمل بھی ہو جائے نبی پاک دے صحابہ کرام خواہش دا اظہار کر دے ہوندے سن کاش کہ اسی کسی دے دروازے تے جائیے کہ کوئی بندہ ساڈے نال ملاقات نہ کرے بلکہ واپس موڑ دے وے اسی واپس موڑ جائیے تاکہ اللہ دے قرآن دی اس آیت تے عمل ہو جائے نبی پاک دے کئی صحابہ اس خواہش نو اپنے دل دے اندر لے کے اللہ پاک دے حضور پیش ہو گئے اس خواہش نو اپنے دل دے اندر لے کے اللہ پاک دے حضور پیش ہو گئے کہ اس قرآن دی آیت دے اوتے ساڈا عمل نہیں ہو سکے پوری زندگی تڑپ رکھی کہ میں کسی دے دروازے تے جاواں کنڈی کھڑکاواں اندروں آواز آوے واپس جا تے اس آیت تے میرا عمل ہو جائے کہندے نے جدوں بھی میں کسی دے دروازے تے گیا اگوں بندہ مل پیا اے نہیں آئی آواز بھی واپس جا اینی کو گل دی آواز آ جاندی تاکہ اس آیت تے بھی میرا عمل ہو جاندا اینو کہندے نے صحابہ اے سن نبی پاک دے یار ایویں نہیں رضی اللہ عنہم ورضوا دے سرٹیفکیٹ ملے ایویں نہیں اے چلدے زمین تے سن تے انہاں دے قدماں دی آہٹ اللہ دی جنت سنائی دیندی سی ایویں نہیں اے شاناں ملیاں کہ رب آکھے اے میری جماعت ہے ایویں نہیں کہ اے شاناں ملیاں منافقین صحابہ تے الزام لگان آسمان تو اللہ ان الزامات کا جواب اپنی کلام تے اپنے قرآن کے ذریعے دے ایویں نہیں کہ انہاں دی مدد واسطے آسمان تو اللہ اپنے فرشتے بھیجے فرشتے آ کے انہاں دی مدد تے نصرت کرن اے دی وجہ ایسی ان یقولوا سمعنا واطعنا جدوں بھی آسمان تو اللہ دا قرآن نبی پاک دے سینے اطہر تے نازل ہوندا سی نبی پاک اپنے صحابہ نو خبر دیندے سن خبر ملن دی دیر ہوندی سی نبی پاک اس آیت تے عمل شروع کر دیندے
وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ آج کے دور سب تو زیادہ جس چیز کی ضرورت ہے نا وہ قرآن پہ عمل کی ضرورت ہے۔ قرآن کریم کے مطابق اپنی زندگی گزارو، نبی پاک کے فرمان کے مطابق اپنی زندگی گزارو، اپنے معاملات چھوڑو، اپنی سوچ فکر نو اللہ دے قرآن تے سونے نبی دے فرمان تے قربان کرو۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام عمل دے حوالے نال کتنے فکر مند رہنے سن لوگا، عمل بھی کتنی بڑی تڑپ ہوندی سی، عمل بھی کتنی چاہت ہوندی سی۔ ذرا حدیث تے غور کرو، حدیث صحیح بخاری دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک حدیث دے راوی نے تے نبی پاک دے اور صحابی حضرت زید بن خالد رضی اللہ تعالی عنہ بھی اس حدیث کو بیان کردے نے، فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول دو بندے آئے تے آپس دے اندر بحث مباحثہ کر رہے سن، آپس دے اندر گفتگو کر رہے سن تے گفتگو بحث مباحثے والی سی تے نبی علیہ السلام دے کول حاضر ہو کے ایک بندہ کہنے لگا اللہ دے نبی میں تانوں اللہ دا واسطہ دینا، ساڈے درمیان ایک معاملہ ہے تے اس معاملے دا فیصلہ تسی کرو، اللہ دی کتاب دے ذریعے کرو، او دی مراد ہے سی اللہ دے قرآن دے ذریعے ساڈا فیصلہ کر دیو۔ نبی علیہ السلام نے فرمایا ٹھیک ہے میں اللہ دی پاک کتاب دے ذریعے تہاڈا فیصلہ کراں گا، سناؤ کی بات سنانا چاہندے ہو؟ نبی علیہ السلام دے صحابی عرض کرن لگا اللہ دے نبی میں غریب بندہ ہاں، میرا بیٹا فلاں اس بندے کولوں مزدور سی، مزدوری کردا ہوندا سی، اللہ دے محبوب پیغمبر میرا بیٹا جوان سی، ایدی بیوی بھی جوان سی، بس شیطان دا حملہ ہویا، میرا بیٹا ایدی بیوی دے نال غلط کاری کر چکا، بات دے اندر یہ بات پھیل گئی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اسی دور دے علاقے دے رہن والے ہوں، ساڈا آپس دے اندر فیصلہ ہویا، فیصلہ کی کرنا چاہیے؟ کہنے لگے 100 بکریاں دے دیو تے ایک لونڈی سانوں دے دیو۔ اللہ دے محبوب پیغمبر میں محنت کر کے 100 بکریاں بھی ادا کر دیتیاں نے جرمانے دے طور پہ تے ایک لونڈی بھی انہاں نوں دے دیتی ہے۔ اللہ دے نبی اے فیصلہ ہو چکا، میرا بیٹا اے سزا پا چکا، اس جرمانے دا اے جرمانہ ادا ہو چکا۔ اللہ دے محبوب پیغمبر مینوں کسے بندے نے دسیا اے جڑا تساں فیصلہ کیتا ہے اے فیصلہ اسلام دے خلاف ہے، اے جڑا تساں فیصلہ کیتا ہے اے فیصلہ قرآن دے مطابق نہیں، اے فیصلہ اسلام دے مطابق نہیں۔ اللہ دے نبی حالانکہ میں 100 بکریاں دا جرمانہ ادا کر چکا سا تے ایک عورت لونڈی بھی انہاں نوں دے چکا سا، لیکن جو ہی مینوں پتہ لگا ہے کہ ساڈا فیصلہ اسلام دے مطابق نہیں، اللہ دے نبی میں تہاڈے کولوں حاضر ہو گیا کہ تسی ساڈا فیصلہ فرما دیو۔ یا رسول اللہ جڑا علم میں سن کے آیا ہوں اس علم دے مطابق مینوں دسیا گیا ہے کہ میرے بیٹے نوں 100 کوڑے بھی لگائے جان گے تے 1 سال جلاوطنی دی سزا بھی کٹنی پے گی تے ایدی بیوی نوں سنسار کرنا پے گا۔ اللہ دے محبوب پیغمبر ہن اساں اپنے آپ نوں پیش کر دتا قرآن دے، اساں اپنے آپ نوں قرآن دے حوالے کر دتا۔ اللہ دے محبوب پیغمبر فیصلہ کرو جو اللہ دا قرآن آندا ہے، جو اللہ دی کتاب آندی ہے، تسی اللہ دی کتاب دے مطابق ساڈا فیصلہ کر دیو، اسی حاضر ہوں تے میرا بیٹا بھی سزا واسطے حاضر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اما والذی نفسی بیدہ لأقضین بینکما بکتاب اللہ، صحیح بخاری دی حدیث ہے۔ نبی پاک نے فرمایا میں قسم ہے اس ذات دی جس ذات کے ہاتھ دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، میں تہاڈا فیصلہ اللہ دی کتاب دے مطابق کراں گا۔ نبی پاک نے فیصلہ فرمایا، آپ نے فرمایا تیرے بیٹے نوں 100 کوڑے بھی لگائے جان گے تے 1 سال جلا وطن بھی کیتا جائے گا۔ کہنے لگا اللہ دے نبی فیصلہ قبول ہے۔ نبی پاک نے فرمایا جڑیاں 100 بکریاں تو بطور جرمانہ ادا کیتیاں سن او بھی واپس کیتیاں جان گیاں تے جڑی لونڈی انہاں نوں دتی سی او بھی واپس آئے گی تے ایدی بیوی دے کول اللہ دے نبی نے ایک صحابی نوں بھیجیا جا کے پوچھ اگر او دی بیوی اقرار کرے واقعی طور تے نے گناہ کیتا ہے، آپ نے فرمایا پھر اس عورت کو سنسار کر دیو۔ حدیث پاک دے اندر ہے نبی پاک دا صحابی خوشی دے نال اپنے بیٹے نوں نبی پاک دے حوالے کر کے اپنے گھر
روانہ ہو گیا. وہ صحابی جی بیوی کو اس طرح ہویا سی وہ اپنی بیوی نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے کر کے اپنے گھر وال روانہ ہو گیا. اس لیے میں گزارش کر رہا ہوں وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خوار ہوئے تارک قرآن ہو کر جب سارے فیصلے اللہ دی کتاب قرآن کے مطابق ہوں گے نبی پاک کے فرمان کے مطابق ہوں گے پھر اس دنیا کے اندر سکون بھی آئے گا پھر اللہ دی رحمت بھی آئے گی پھر اللہ کی طرفوں برکت بھی آئے گی. سارے معاشرے دی سب تو بڑی خرابی کیا ہے اسی بد عمل لوگ سیڈاں کٹنے ہاں سیڈاں مارنے ہاں پتر دیاں سیڈاں لینے. اج کوئی باپ اپنے بیٹے نو مجرم نو عدالت دے اندر اس طرح پیش کرے کہ میرا بیٹا مجرم ہے قرآن حدیث کے مطابق جو یہ سزا بندی ہے میں سزا نہیں پیش کر لی تیار ہوں. کوئی بیٹا اپنے باپ کی گروان نہ پکڑے کوئی بیٹا مجرم نہ بنے. جرم دی وجہ یہ ہے باپ دی ہلا شری ہے مار نہیں گیا تیرا پیو ہلے جیندہ ہے پھر سٹیٹس لاندے نے سٹیٹس اسی جو کریے ساڈا ابا جیندہ ہے. ابا جھوٹ بولن لئی جیندہ ہے ابا سیڈا لین لئی جیندہ ہے ابا دو نمبری لئی زندہ رکھے. باپ ہے اپنے بیٹے نو پیش کیتا ہے اللہ دے نبی قرآن دے مطابق دسو فیصلہ اللہ دی کتاب دے مطابق دسو فیصلہ. اور میں اتھے کچھ لوگوں منکرین حدیث جو حدیث دا انکار کردے نے انہاں بدبختاں نو ہی آکھاں گا جیڑا نبی پاک نے فیصلہ قسم چک کے آکھیا ہے کہ میں اللہ دی کتاب دے مطابق کراں گا. اے فیصلہ اللہ دی کتاب قرآن مجید وچ وکھاؤ کتے موجود ہے کتے بھی موجود نہیں. اے فیصلہ نبی پاک دی حدیث وچ موجود ہے. اے دا مطلب ہے جویں قرآن اللہ دی وحی ہے اسی طرح نبی پاک دا فرمان بھی اللہ دی وحی ہے. جویں قرآن اللہ دی وحی ہے ویسے حدیث بھی اللہ دی وحی ہے. جس طرح قرآن تے ایمان رکھنا ضروری ہے ویسے حدیث پہ بھی ایمان رکھنا ضروری ہے. کئی بدبختاں دا ٹولا اے ساڈے علاقے دے اندر بھی اور خاص کر مخدوم رشید دے اندر بھی اے ٹولا لگا پھردا ہے او اندے حدیث کوئی ضروری نہیں صرف قرآن ضروری ہے. انہاں تو بچ کے رہنا. میرے کول بھی حاضر ہوندے رہندے نے فتنے میں الحمدللہ خوب انہاں دی تسلی کرانا. پچھلے دنوں دے اندر بھی انہاں میرے نال کافی ساری بحث کیتی. میں انہاں نوں کہ جی میں تے جاہل آدمیاں سمجھو میں زکات دینا چاہنا تسی میں دسو میں زکات کیویں دیاں. آندے نے قرآن وچ ہے زکات دیو. میں کہ کیویں دیاں بکریاں دی زکات دینی ہے تے گاواں دی زکات دینی ہے مینوں دسو کیویں دیاں کیویں دے. چپ ادھر نسن ادھر نسن. میں آکھاں جی حدیث مننی کوئی نہیں حدیث ہی جو تساں مینوں زکات دا مسئلہ دسیا تے میں مننا ہی کوئی نہیں تو کیونکہ تو تہاڈا حدیث تے ایمان ہی کوئی نہیں. حدیث تے ایمان رکھو گے تو مسائل سمجھ آؤ گے. نبی پاک نے قسم چک کے آکھیا کہ میں تہاڈا کتاب فیصلہ بھی کتاب اللہ کتاب اللہ دی دے مطابق کراں گا. اللہ دی کتاب دے مطابق جویں اللہ دا قرآن اللہ دی طرفوں وحی ہے ویسے نبی پاک دا فرمان بھی اللہ دی طرفوں وحی ہے. یہ آسمان تو وہی نازل ہوئی ہے. میں بات دور نہ چلی جائے اگر والدین اگر رشتہ دار سیڈا مارنیاں چھڑ دیں قرآن حدیث کے مطابق فیصلے کروان معاشرے وچ برکت آ جائے گی. ایک باپ اپنے بیٹے نو پیش کر رہا ہے اللہ دے نبی جویں دی سزا مینوں پتہ لگی ہے میرا بیٹا مجرم ہے بطور جرمانہ 100 بکریاں میں دتیاں ایک لونڈی انہاں نوں میں دتی ہے کہ میرے بیٹے نے جرم کیتا ہے. لیکن اس کے باوجود بھی اگر اے باپ جان دے کہ 100 ایک پورا سال اپنے بیٹے تو کس طرح جدا رہنا پوے کتنا مشکل ہوتا ہے. اج دے دور تے ویڈیو کال دے ذریعے پتر نال رابطہ کر لیندے ہو نا. اج دے دور تے فون کال دے ذریعے پتر نال او دور ہی ایسا دور سی جدوں ویڈیو کال نہیں جدوں فون کال نہیں جدوں مرے جیندے دی خبر کئی مہینے بعد پتہ لگدی سی. جلا وطن کر دیتا جائے وطن تو آؤٹ کر دیتا جائے وطن تو باہر بھیج دیتا جائے. نبی علیہ السلام نے کہنے لگا اللہ دے نبی میں حاضر ہوں تا بیٹے جرم نہیں سن کر دے. اج اکثر بیٹے مجرم نے تے باپ دی ہلا شری دی وجہ تو مجرم نے باپ دیاں سیڈاں لین دی وجہ تو مجرم نے. چٹی داڑھی والے بزرگ نو جھوٹا کر دیندا اپنے پتر نو سچا کرن دی خاطر. مسجد دے امام نو جھوٹا کرے گا مولوی نو جھوٹا کرے گا اپنے پتر نو سچا ثابت کرے. اور اکثر ساڈی عادت ہے مسئلہ اس مولوی کول پوچھنا ہے جڑا مولوی ریلیف دے جڑا مسئلہ سیدھا دسے نا آندے لے اے سخت ہے اینوں نہ دنیا دے مسائل دا پتہ کوئی ہور مرد مولوی کول میں تے لے کے چلنا او مسئلے چوں کوئی نہ اے کھری کڈ دے گا او کوئی نہ کوئی نکر تے چونڈ کڈ دے گا. نکرا لب دے ہو جدوں سٹریٹ فارورڈ سیدھے فیصلے تسی قرآن و حدیث کے مطابق کروا
فرماؤ گے معاشرہ جرموں تو پاک ہو جائے گا، معاشرے چ امن اور سکون اور سلامتی آئے گی۔ نبی علیہ السلام نے کہنے لگا میرا بیٹا حاضر ہے، دیو سزا جڑی دینی ہے۔ آپ نے سزا دیتی، انہیں سزا نو تسلیم کیتا۔ اے ہے قرآن اور حدیث اور اے ہے صحابہ۔ اللہ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا، لوگو وہی قرآن والی نازل فرمائی۔ اللہ فرماتا ہے وَلَوْ أَنَّا كَتَبْنَا عَلَيْهِمْ أَنِ اقْتُلُوا أَنفُسَكُمْ أَوِ اخْرُجُوا مِنْ دِيَارِكُمْ۔ اللہ فرماتا ہے کہ اے میرا نبی اگر اساں انہاں دے اوتے لازم قرار دیں دے، اگر اساں انہاں دے اوتے فرض قرار دیں دے کیڑی شے أَنِ اقْتُلُوا أَنفُسَكُمْ اپنی جاناں نو قتل کر دیو، خود اپنے آپ نو قتل کرو، جویں بنی اسرائیل والیاں نو انہاں دے جرم دی سزا اساں دتی سی کہ فقتلوا انفسکم، ایک دوسرے نو قتل کر دیو، انہاں نے ایک دوسرے نو قتل کیتا سی۔ اللہ فرماندا ہے اے میرا نبی اگر اسی تہاڈے صحابہ نو، تہاڈے منن والیاں نو، تہاڈے تے ایمان دے دعویٰ کرن والیاں نو، ایسے لوگ جڑا تہاڈا ساتھ ہن دے رہے نے، اگر اساں انہاں نو حکم دے دیندے انہاں واسطے مشکل تے بھاری ہو جانا سی، انہاں واسطے ٹینشن تے پریشانی دا شکار بن جانی سی۔ یہ بات تے دوسرے نمبر تے اگر اسی سارے نو یہ کہہ دیندے اپنا وطن چھوڑ دو، وسیع چھوڑ دو، تے انہاں جو چند پیسے جڑے تے تواڈے نال مخلص نے انہاں نے یہ قربانی دے سکنی سی، منافقین نے دوڑ جانا سی، منافقین نے بھج جانا سی۔ اے جڑی عبداللہ بن ابی جیسا ٹولا اے جڑے تواڈے نال ہون دے دعوے کرتے نے، میرا نبی اگر اساں جان دی قربانی منگ لئی تے وطن دی قربانی منگ لئی انہاں نس جانا ہے۔ ہویا بھی اس طرح لوگ احد دے موقع تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اس ٹولے نے کس طرح دھوکا کیتا، اس کے دلائل قرآن و حدیث کے اندر موجود میں لمبی تفصیل نہیں جانا چاہتا۔ حافظ ابن کثیر رحمہ اللہ تفسیر ابن کثیر کے اندر لکھتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی کو ایک بندہ آیا یہودی آ کے کہنے لگا مسلمانوں اسی اس اللہ دے پیارے بندے ہوں، اسی اللہ دے محبوب بندے ہوں، کیونکہ اللہ پاک نے ساڈے بابیاں کول ساڈے وڈیاں کول جان دی قربانی منگی سی، انہاں اپنے آپ نو قتل کر دیتا سی، انہاں اپنے آپ نو ذبح کر دیتا سی، انہاں اپنی جاناں قربان کر دتیاں سن، لہذا تساں انج نہیں سی کر سکنا۔ نبی پاک دے صحابی اللہ دے محبوب پیغمبر دے دیوانے نے جنہاں دا نام ثابت بن قیس بن اشعث رضی اللہ تعالی عنہ ہے، فرمان لگے پہلی گل کہ وطن وسیع چھوڑن دی گل ہے تے جدوں اللہ پاک نے اللہ دے نبی نے ہجرت حبشہ دی اجازت دی، نبی پاک دے صحابہ نے اپنا وطن چھوڑیا تے اللہ دی خاطر ہجرت کر کے گئے۔ اللہ دے محبوب پیغمبر نے جدوں ہجرت مدینہ دا حکم دیتا تے نبی پاک دے سارے صحابہ کرام نے اپنے گھر قربان کیتے، اپنی جائیداداں قربان کیتی، اللہ دی اس ہجرت والے حکم تے عمل کر کے بخایا۔ تے دوسری گل سن جے اللہ پاک سانو اپنی جاناں قربان کرن دا، اپنے آپ نو آپ قتل کرن دا تے خودکشی کرن دا حکم دے دیندا، سن جویں اساں اپنے وطن دی قربانی دتی ہے، جویں اساں اپنے مال دی قربانی دتی ہے، جس طرح اساں اپنے گھر والیاں دی قربانی دتی ہے، اساں اپنی جان دی قربانی تے بڑے نہیں سی کرنا۔ اساں جس دن دا اللہ تے ایمان لے کے آئے ہوں، اللہ دے نبی تے ایمان لے کے آئے ہوں، اس دن دا عقیدہ بنا لے اللہ جان منگے تے جان حاضر ہے، اللہ مال منگے تے مال حاضر ہے، اللہ سونا ساڈے کولوں وطن دی قربانی منگے تے وطن دی قربانی حاضر ہے۔ رب جڑی شے دی قربانی منگے اساں اللہ واسطے ہر شے قربان کرن لئی تیار، ہر شے۔ اجے سانو اللہ کے حرام چھڈ دے، میں حرام چھڈن لئی تیار نہیں۔ اللہ نے آکے کسی دا حق نہیں کھانا چھڈ دے، لیکن میں چھڈنے تیار نہیں۔ اندروں پتہ بھی ہوندا ہے، یقین منو کئی سال دو مسلمان بھرا آپس وچ عدالتاں وچ کیس لڑدے نے، انہاں دی زمین نہیں ہوندی جننے پیسے وکیلاں نوں دے لیندے نے، پھر بھی جھوٹ تے ڈیا رہندا ہے، جھوٹ چھڈن لئی تیار کوئی نہیں، جھوٹ چھڈن لئی تیار کوئی نہیں۔ صحابہ کیسے نے؟ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر، انہاں دی عزت دی وجہ کی سی؟ او دلوں بجانو مسلمان سن، جیڑی شہدہ اللہ حکم دے دیتا، اللہ دے نبی نے جیڑی شہدی تعلیم دیتی، سرے خم تسلیم ہو گئے۔
چھوڑ دیتا سب کچھ، لیکن میں تے جھوٹ چھوڑن نہیں تیار نہیں، میں تے حرام چھوڑن نہیں تیار نہیں، میں تے دو نمبری اور دھوکہ چھوڑن نہیں تیار نہیں۔ نبی پاک نے صحابی کہنے لگے اللہ نے وطن دی قربانی منگی، اسی وطن دی قربانی دے کے ہجرت کر رہے ہاں، جب رب ساڈے کول جان دی قربانی منگدا اساں اپنے آپ کو آپ قتل کر کے اللہ دے حضور پیش ہو جانا سی، اللہ سونے اسی اپنی جان دی قربانی دے آئے ہاں۔ اسے لیے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے ہوندے سن اللہ دے نبی ساڈے رشتہ دار سن دیو انہاں دے ٹوٹے کر کے اسی دسیے کہ ساڈے دل دے اندر محبت ہے تو اللہ دی محبت ہے تے اللہ دے سونے نبی دی محبت ہے، رشتہ داری دی کوئی محبت نہیں، تعلقات دی کوئی محبت نہیں، سیڈا نہیں لیں اسی اللہ دے نبی اسی حاضر اور قربان۔ محترم سامعین کرام، آج دے دور سب تو زیادہ جس چیز کی ضرورت ہے وہ عمل ہے، اور نبی پاک دے صحابہ کس طرح عمل کرتے سن حدیث پاک پہ غور کرو۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما بیان فرمانے نے رات دا وقت سی، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا، ایتاں نازل فرمائیاں کیڑیاں ایتاں جڑیاں نبی پاک دے دل دی چاہت تے تمنا سی، او کیا چاہت سی قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاھا۔ اللہ پاک نے قرآن کریم دی آیت نازل فرمائی، اے میرا نبی تیرے دل دی چاہت سی کہ قبلہ تبدیل ہو جائے، اج اسی قبلہ تبدیل کر رہے ہوں، فولی وجہک شطر المسجد الحرام، اج تو بعد تہاڈا قبلہ مسجد حرام ہے، مسجد اقصی تو اپنے چہرے مسجد حرام کی طرف کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے رات کی نماز اللہ کے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیت اللہ کی طرف چہرہ کر کے ادا کی تھی ہے کہ صبح دا وقت ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے صحابہ جو مسجد قباء دے ارد گرد رہندے سن، نبی پاک کے صحابہ مسجد قباء اسلام دی پہلی مسجد دے اندر ہی نمازاں ادا کردے سن۔ صبح دا وقت امامت کروا رہے ہیں، پیچھے مقتدی نمازاں ادا کر رہے ہیں، صبح دی نماز ادا ہو رہی ہے، رکوع دی حالت دے اندر نے لوگ ایک بندے نے اللہ دے قرآن دی یہ ہوئی آیت تلاوت کی تھی، لوگوں اللہ پاک نے رات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک پہ اپنا قرآن نازل کیتا ہے اور اللہ پاک نے حکم دیتا ہے فولی وجہک شطر المسجد الحرام، اج تو بعد اپنا چہرہ مسجد قباء مسجد اقصی کی طرف کر کے شام کی طرف کر کے اپنا چہرہ نماز ادا نہیں کرنی، بلکہ آج تو بعد بیت اللہ کی طرف چہرہ کر کے نماز ادا کرنی ہے، مکے کی طرف چہرہ کر کے نماز ادا کرنی ہے، مسجد حرام کی طرف چہرہ کر کے نماز ادا کرنی ہے۔ لوگوں نبی پاک کے صحابہ رکوع کی حالت میں سن، میں حدیث پاک کے اندر پڑھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کے صحابہ فاستداروا الی الکعبہ، رکوع کی حالت سی، رکوع تو سر اٹھانا گوارا نہیں کیتا، رکوع مکمل کرنا گوارا نہیں کیتا، جو ہی اللہ نے قرآن دی آیت سنی ہے، جو ہی اللہ دی وحی سنی ہے، جو ہی نبی پاک کی حدیث سنی ہے، رکوع کی حالت جو جھکیا ہوا امام پہلی صف جو چلے لوگ آخری صف دے اندر آ کے کھڑا ہو گیا تے سارے صفوں دے پچھلے نمازی جتنے بھی نماز ادا کر رہے سن اپنی جگہ تو اپنے چہرے پھیر کے قبلہ رخ قبلہ بیت اللہ کی طرف مسجد حرام کی طرف کعبے کی طرف اپنا چہرہ کر دیتا اور کائنات کے لوگوں کو پیغام دیتا، اے مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر حکم محمد ہو صلی اللہ علیہ وآلہ وسلم، ادھر گردن جھکائی ہو۔ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر، ان آیت سنیے لوگوں، رکوع دی حالت سنیے لوگوں، اسے ٹائم آیت من لئیے، منن دے اندر دیر نہیں کی تھی، عمل کرنے دے اندر دیر نہیں کی تھی، قرآن جو ہی سنے اپنے آپ میں تبدیل کر لے۔ کتنے سال ہو گئے میں قرآن سن رہے ہوں لیکن کبھی میرے دل دے اندر فکر پیدا نہیں ہوئی یار قرآن تے میرے تے نازل ہویا ہے، اس قرآن سے میرا ایمان بھی ہے، ایک قرآن میرے جنت دے اندر لے کے جائے گا، ایک قرآن قبر دے اندر میرا سفارشی بنے گا، ایک قرآن
قرآن اللہ دی پاک کلام ہے، جڑے رب نے مینوں رزق عطا کیتا اے اس رب دا کلام ہے، جڑے اللہ نے مینوں ساواں دتیاں اے اس اللہ دا کلام ہے، جنے اکھاں دتیاں تے اکھاں دی بصارت عطا فرمائی اے اس رب دا کلام ہے، جنے کن دتے کناں دی سماعت عطا فرمائی اے اس رب دی بات ہے، اے اس اللہ دا کلام تے اللہ دا حکم ہے، جس رب کریم نے اتنی بڑی نعمتاں مینوں عطا فرمائیاں، اس مالک دی کرم نوازی تے او دا کلام ہے، میرے دل دے اندر کبھی بھی تڑپ پیدا نہیں ہوئی میں اس آیت پہ عمل کراں، میں اس آیت کو اپنے دلوں تسلیم کراں۔ محترم سامعین کرام، صحابہ کرام دی عزت دی وجہ کیا ہے؟ صحابہ کرام دی شان تے بلندی دی وجہ کیا ہے؟ صحابہ کرام نال اللہ راضی ہو گیا، اس چیز دی وجہ کیا ہے؟ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارک قرآن ہو کر۔ جے اس طرح بھی سمجھ نہ آوے ایک اور حدیث بات پہ غور کرو، نبیوں نے امام کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی، نبیوں نے امام کائنات کے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تمام مومنین دی ماں اما جان سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا پہ منافقین نے سازش کر کے الزام لگایا، ماں جی دے خلاف اپنی زبانیں دراز کی تھی، ماں جی دے خلاف لوگ باتیں کرن لگ پے، معاشرے دے اندر محلے دے اندر گلی دے اندر میری ماں دے خلاف منافقین اپنی زبانیں دراز کر رہے، حتیٰ کہ انہاں دی سازش اتنی مضبوط ہو گئی انہاں نبی پاک دے صحابہ کرام نے اپنے نال شریک کر لیا۔ نبی پاک دے پاس صحابہ بھی غلط فہمی دا شکار ہو کے انہاں دے نام نبی پاک دے پیارے صحابی شاعر اسلام حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ دی منافقین دی سازش دا شکار ہو کے نبی پاک دے پیارے صحابی حضرت مصطفیٰ بن اساسہ رضی اللہ تعالیٰ عنہ منافقین دی سازش دا شکار ہو کے پھر اللہ پاک نے آیات تطہیر نازل فرمائی، اما عائشہ دی آیات پاکیزگی دی آیات نازل فرمائی، اما عائشہ دی جو صفائی دی آیات نازل فرمائی، ماں جی دی پاکیزگی اللہ نے قرآن نازل فرمائی۔ سیدنا صدیق اکبر نے دکھ لگا، تکلیف ہوئی کہ یار میری بیٹی دا جرم بھی نہیں سی، میری بیٹی دی غلطی بھی نہیں سی، منافقین نے زباناں دراز کیتیاں نے تے میرا رشتہ دار میرا بھانجا لگتا ہے جدا نام مصطفیٰ بن اساسہ ہے، میرا بھانجا ہو کے وہ بھی منافقین دی سازش دا شکار ہو گیا، قسم اٹھا لئی کہنے لگے اج تو بعد جڑا اینو خرچہ دیندا سا میں اپنے بھانجے نو خرچہ نہیں دیاں گا، اے غریب ہے تے جنہاں دیاں گلاں جائے جا کے انہاں کول لوے خرچہ، میں خرچہ کوئی نہیں دینا، قسم چک لئی اج تو بعد میں تینوں خرچہ نہیں دیاں گا۔ آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا، لوگوں کسے ایسے بندے دا جنہوں اللہ نے مال دیتا ہے کسے غریب دا مال بھوگن دا حق نہیں بندا، اللہ نے آیات نازل کر کے آخر تے اللہ فرماندا ہے انہاں نوں معاف کر دیو، انہاں نال صلح کر دو۔ اے فرمان تو بعد اللہ پاک نے ایک سوال کیتا، وہ سوال کیا ہے؟ الا تحبون ان یغفر اللہ لکم، الا تحبون ان یغفر اللہ لکم۔ او میرے صحابہ، او میرے نبی دے صحابہ، کیا تسی یہ پسند نہیں کردے؟ کیا تمہیں بات پسند نہیں؟ کیا تمہیں بات صحیح نہیں لگدی؟ کیڑی بات کہ اللہ تانوں معاف کر دے، جے تسی دل تمنا رکھتے ہو اللہ تانوں معاف کرے تے تسی اپنے رشتہ داراں نوں معاف کیوں نہیں کردے؟ جے تسی دل تمنا رکھتے ہو اللہ تواڈے نال راضی ہو جائے تسی اپنے رشتہ داراں نال راضی کیوں نہیں ہوندے؟ جے دل تسی تمنا رکھتے ہو تواڈے کولوں گناہ ہوے اللہ تانوں سزا نہ دے، اللہ اس گناہ دی غلطی دی معافی دے دے تے پھر تسی اپنے رشتہ داراں نوں اس غلطی دی معافی کیوں نہیں دیندے؟ اس آیت دے اندر حضرت ابو بکر دا نام بھی نہیں لوگو، اس آیت دے اندر اللہ پاک نے کوئی واضح اشارہ بھی نہیں کیتا، بس صرف اللہ پاک نے سوال کیتا ہے کہ مالدار بندے دا حق نہیں بندا تے غریب نال کام بندو کے۔ دوسرا اشارہ اللہ نے کیتا ہے کیا تسی پسند نہیں کرتے کہ اللہ تانوں معاف کر دے؟ صحیح بخاری دے اندر حدیث موجود ہے، نبی پاک دے صحابی حضرت ابو بکر صدیق کھڑے ہوئے، اللہ دے نبی کیوں میں پسند نہیں کرتا کہ مینوں میرا اللہ معاف کرے؟ لگتا ہے میرے بارے آیات نازل ہوئی ہے، لگتا ہے قرآن وچ اشارہ میری طرف ہے، لگتا ہے اللہ پاک نے میری قسم اٹھانا پسند نہیں آیا، لگتا ہے اللہ پاک نے میرا قسم اٹھانا گوارا نہیں لگا، لگتا ہے میں جڑا مصطفیٰ بن اساسہ دا خرچہ بند کیتا ہے اللہ پاک نے بات پسند نہیں ہے، اللہ دے محبوب پیغمبر میں اپنی قسم دا کفارہ ادا کر
کراں گا اللہ دا قرآن نازل ہویا ہے میرا غصہ ختم اللہ دا قرآن نازل ہویا ہے میری ناراضگی ختم اللہ دا قرآن میں سن لیا ہے میں اپنے آپ کو قرآن کے سامنے پیش کر رہے ہوں میری ہر قسم دی لڑائی ختم میرا ہر قسم دا جھگڑا ختم اللہ دے نبی میں ہن مستہ بن اساسا دے گھر جا رہے ہوں میں اپنے بھانجے نو خرچہ بھی دے کے آواں گا تے دے گھر راشن بھی پہنچا کے آواں گا تے میں انہوں دلوں معاف بھی کر کے آواں گا تے اپنی قسم دا کفارہ بھی ادا کر کے آواں گا محترم سامعین کرام تسی بھی تے مسلمان ہو تساں بھی تے کلمہ نبی پاک دا پڑھیا ہے تساں بھی تے اللہ دی ذات تے ایمان رکھدے ہو تسی بھی تے اس اللہ دی پاک کتاب قرآن مجید تے ایمان رکھدے ہو پھر تسی عمل کیوں نہیں کردے میں اس لیے گزارش کر رہے ہوں وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر جدو اللہ دی وحی نازل ہوندی سی صحابہ دا غصہ ختم ہو جاندا سی جدو اللہ دی وحی نازل ہوندی سی صحابہ دی ناراضگی ختم ہو جاندی سی کئی سال ہو گئے میری ناراضگی ختم کیوں نہیں ہو رہی میری غیرت انہاں نالوں زیادہ ہے میریاں نیکیاں انہاں نالوں زیادہ نے انہاں دیاں نیکیاں جنہاں دے بارے نبی فرماوے لوگوں میں سارے دے احسانات دے بدلے دے کے جا رہے ہوں صدیق دے احسانات دے بدلے کل قیامت والے دن میرا اللہ دے گا صدیق نو اللہ راضی کرے گا قیامت والے دن سارے اللہ نو راضی کر رہے ہوں گے میرا اللہ صدیق نو راضی کرے گا والا سوفا یارضا اللہ قیامت والے دن راضی کرے گا اللہ رب راضی کرے گا جنہوں نے اتنی بڑی شان والا صدیق قرآن سنے فوری طور سے اپنی قسم توڑ دے آندہ مردہ مار سکتا میں نہیں ہوں مننی ہے گا میرے کو نہیں ہندائیں میرا ضمیر ہی گوارا نہیں کرتا قادہ ضمیر ہے جڑا تیرا قرآن دے کے نہیں جھک سکتا ایک کیڑا ضمیر لئی پھرنا ہے جڑا قرآن دے کے سرے خم تسلیم نہیں ہوندا ایک کیڑی زد لئی پھرنا ہے جڑی قرآن سن کے بھی نہ ٹوٹے ایک کیڑا غصہ لئی پھرنا ہے جڑا قرآن سن کے ختم نہ ہوئے میرے عمر جیسا اللہ دی زمین پہ کوئی غیرت مند آئے گا نہیں لوگو عمر دی غیرت دا ذکر کرا پورا جمعہ ہی یہ سے بات پہ گزر جائے عمر جیسا غیرت مند کون ہوئے گا نبی پاک نے فرمایا سی وَأَشَدُّهُمْ عُمَرْ میرے نبی دے یا آپ نے فرمایا میرے صحابہ میرے تمام صحابہ کرام وچوں اللہ دے دین دے معاملے چ سب تو زیادہ سخت میرا یار عمر ہے سب تو زیادہ غیرت والا میرا یار عمر ہے عمر جیسی غیرت کسے کو نہیں لیکن سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جناب سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال انہاں دا ایک کاتب انہاں دا ایک دوست انہاں دا ایک مشیر جدا نام حر بن قیس رحمت اللہ علیہ ہے حضرت عمر دے بارے میں پڑھے لوگوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ قرآن کریم نال بڑی محبت سی تے جڑا بندہ بھی اللہ دے قرآن دا قاری ہوندا سی حضرت عمر انہوں بڑی عزت دیندے سن اوندا بڑا اکرام کردے سن انہاں نال بڑی محبت کردے سن عبداللہ بن عباس چھوٹا جا معصوم بال 15 سال دے قریب عمر ہے لوگوں 2 لاکھ مربع میل دے حکمران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے مشیر بنا لیا اپنا لوگاں پوچھا امیر المومنین بڑے بڑے بزرگ صحابہ موجود میں تو اس بال نو اپنا مشیر بنایا وجہ کیا ہے عبداللہ بن عباس کے بارے حضرت عمر دا کی نظریہ سنا لوگوں کیا فرمایا فرمان لگے لوگوں اللہ دے قرآن دی وجہ تو عبداللہ ابن عباس میں عزت دیتی ہے کیونکہ اللہ دا قرآن گواہ ہے اللہ دے محبوب پیغمبر فرما کے گئے سن ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع به آخرین جب اللہ کسی قوم میں عزت دے تو قرآن دی وجہ تو مل لے جو اللہ ذلیل کرے تو قرآن دی وجہ تو کر دے میں عبداللہ بن عباس ہوں جو عزت و تقریم دیتی ہوئی ہے اے اللہ کی پاک کتاب قرآن مجید کی وجہ تو دیتی ہوئی ہے عبدالرحمن ابن ابزانو مکہ دا گورنر امیر المومنین عمر ابن خطاب دے دور بنایا گیا کیڑی شے دی وجہ تو اللہ دے قرآن دی قرات دی وجہ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ قرآن والے لوگوں نال بڑی محبت سی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا مشیر جدا نام ہے جناب حر بن قیس حضرت عمر دا کاتب بھی ہے اے دا چاچا جدا نام یہ سی کہن لگا حر
تیری امیر المومنین عمر ابن خطاب کے نال بڑی دوستی ہے کہ امیر المومنین عمر ابن خطاب جنہیں تیری بات مندے نے انہیں ساڑی بات نہیں مندے، جنہیں تیری عزت کرتے نے اتنی ساڑی عزت نہیں کرتے، ذرا امیر المومنین کے نال میری ملاقات پہ کروا، ذرا میری طرف توجہ کرنا لوگا۔ امیر المومنین حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کے نال حضرت حر بن قیس نے اپنے چاچے عیینہ دی ملاقات کروائی۔ اس وقت میری روایت کے اندر پڑے ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خطبہ ارشاد فرما رہے سن، دوران خطبہ عیینہ کھڑا ہو گیا تے کھڑا ہو کے کہنے لگا عمر تو انصاف بھی نہیں کردا تے دوسری گل ہے ساڈے غریباں دے نال تعاون بھی نہیں کردا، بندے دی غلطی نہ ہوے تے کوئی بندہ جھوٹا الزام لگاوے غصہ زیادہ آندا ہے۔ میں حدیث کے اندر پڑھے ہیں لوگ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو غصہ آیا تے غصے دے نال انہاں دے چہرے دا رنگ تبدیل ہو گیا، غصہ اتنا آیا غصے دے نال چہرے دی رنگت تبدیل ہوئی۔ جناب حر بن قیس رحمہ اللہ حضرت عمر دے نال جو رہندے سن طبیعت تو واقف سن، انہاں محسوس کیتا کہ کتے امیر المومنین عمر ابن خطاب میرے چاچے نو کوڑے مارن دا اعلان نہ کر دے، جھوٹے الزام دے اندر میرے چاچے نو سزا دین دا اعلان نہ کر دے، غلط بیانی دے اندر حضرت حر بن قیس قریب حضرت عمر دے تھلے بیٹھے ہوئی امیر المومنین عمر ابن خطاب نو کچھ نہیں آکھیا، بس تھوڑی جی آواز دے نال جتنی کو آواز عمر دے کنے وچ جاوے اللہ دے قرآن دی تلاوت کرن لگے۔ کیڑی آیت تلاوت کیتی؟ خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین، خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین، عفو نو اختیار کرو، معافی دین نو پسند کرو، معافی دین نو محبوب سمجھو، واعرض عن الجاہلین تے جاہل لوگوں کو اعراض کرو۔ اتنی کو بات کیتی ہے لوگوں، اتنی کو بات کیتی ہے لوگوں، قرآن دی وہ آیت تلاوت کیتی ہے لوگوں۔ میں حدیث پاک کے اندر پڑھے ہیں او عمر جڑا جلالی طبیعت والا، او عمر جڑا نبی پاک کے صحابہ کرام وچوں سب تو زیادہ غیرت والا، او عمر جنہاں دا غصے دی وجہ تو چہرے دا رنگ تبدیل ہو گیا، او عمر جڑے اپنے تے الزام لگان والے نو سزا دین دا ارادہ کر چکے نے۔ امیر المومنین 22 لاکھ مربع میل دا حکمران عمر جو ہی اللہ دا قرآن سنیا لوگو، اللہ دے قرآن دی آیت حضرت عمر دے کناں دے اندر ٹکرائی لوگو، اللہ دے حضرت عمر دی سماعت دے نال ٹکرائی لوگو۔ میں حدیث دے نال پڑھے عمر دے چہرے تو غصہ ختم ہو گیا، چہرے تے مسکراہٹ آ گئی، غصہ ختم ہو گیا، قرآن دی وجہ تو ناراضگی ختم ہو گئی، قرآن دی وجہ تو چہرے تے خوشی آ گئی، قرآن دی وجہ تو اپنے تے الزام لگان والے بندے نو معاف کر دیتا، قرآن دی وجہ تو وہی قرآن میں تواڈے سامنے تلاوت کر رہے ہو۔ وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، ہم خار ہوئے تارے کے قرآن ہو کر۔ میں اللہ دے قرآن دا کڑا کڑا مقام تلاوت کرن لگا۔ اور ایک اور بات سنو، اللہ پاک نے نبی پاک دے سینے پاک پہ اپنا قرآن نازل فرمایا اور نبی پاک کی شان بیان کی تھی، نبی پاک دا ادب بیان کیتا۔ سورۃ الحجرات آیت نمبر 9 اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضکم لبعض۔ اللہ پاک نے آیت نازل فرمائی، نبی پاک دا ادب بیان کیتا۔ لوگوں میرے نبی دی موجودگی دے اندر اونچی آواز نال نہیں بولنا، میرے نبی تو اپنی آواز نو بلند نہیں کرنا، میرے نبی دی بات تو زیادہ اپنی بات نو بلند نہیں کرنا، میرے نبی دی بات تو زیادہ اپنی بات نو اہمیت نہیں دینی۔ اللہ پاک نے قرآن کریم کی آیت نازل فرمائی، صحیح بخاری دے اندر آندا لوگو، حدیث صحیح بخاری دے اندر موجود ہے۔ نبی پاک دے پیارے صحابی حضرت ابو بکر سمجھے کہ شاید آیت میرے بارے نازل ہے، کیونکہ نبی پاک دے نال میرا گہرا تعلق ہے، اور تعلق دی وجہ تو دوستی دی وجہ تو کئی بندہ اپنے دوست دے نال ایسی ہی بات کر لیندا ہے جڑی بات دی وجہ تو دوسرا دوست محسوس نہیں کرتا، لیکن اللہ محسوس کر گیا۔ جناب ابو بکر سمجھے
سمجھے کہ شاید آیت میرے پاس نازل ہوئی ہے. جناب امیر المومنین عمر ابن خطاب خلیفہ ثانی نبی پاک کے غلام کے نوکر حضرت عمر رضی اللہ تعالی عنہ سمجھے کہ شاید آیت میرے پر نازل ہوئی ہے کیونکہ میں غصے سے جلال واتا ہوں. کبھی غصے سے جلال بھی ہو جاتا ہوں, بندے دی آواز بلند ہوئی ہے, شاید میری آواز بلند ہوئی ہے نبی پاک کو اللہ نے آیت میرے پر نازل کی ہے. میں صحیح بخاری کے اندر پڑھے لوگ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کے سامنے آیت نازل ہونے کے بعد اتنی پست آواز نال بول دے, اتنی دھیمی آواز نال بول دے, نبی پاک کو کئی باری پوچھنا پڑا ابو بکر کی کہہ رہے ہیں, ابو بکر ذرا اونچی بول کے دس, ابو بکر تیری بات مجھے سمجھ نہیں آئی. ایسے حضرت عمر کے بارے میں صحیح بخاری کے اندر پڑھے لوگ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ کے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کئی مرتبہ فرمانے عمر اتنی اولی کیوں بول رہے ہیں, اتنی دھیما کے پست کیوں بول رہے ہیں, اپنی آواز ذرا بلند کر اونچی بول کے میں گل سمجھا کہنا کی چاہ رہے ہیں. حضرت عمر بھی اولی بولنے لگ پے. نبی پاک نے ایک صحابی نے لوگوں جنہاں دا نام حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ ہے, انہاں سمجھیا کہ شاید یہ آیت میرے بارے نازل ہوئی ہے. ثابت بن قیس وہ صحابی ہے نبی پاک دا جڑا نبی پاک کی موجودگی وچ خطبے دینا ہوندا سی, خطیب النبی نبی پاک دا خطیب صحابی ہے, آواز دی بڑی بلند سی. اللہ دے نبی فرمانے سن زیادہ بندے بیٹھے ہوئے نے, ثابت میرا پیغام ان لوگوں تک پہنچا, اونچی آواز نال ان لوگوں نے بات سمجھا. نبی پاک کے صحابی حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی دی موجودگی وچ اونچی آواز دے نال نبی پاک دا پیغام لوگوں تک پہنچاندے سن. حضرت ثابت بن قیس سمجھے شاید اللہ پاک نے آیت میرے بارے نازل کی ہے, میں جو اونچی بولنا اللہ پاک نے میرے نبی دی موجودگی دے اندر اونچی بولنا میرا پسند نہیں آیا. حدیث پاک دے اندر آنے لوگوں صحیح بخاری دے اندر حدیث موجود ہے, کئی دنوں تک حضرت ثابت رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کے سامنے نہیں آئے. آپ نے پوچھا ثابت کدھر ہے, نماز ادا کر کے چپ کر کے خاموشی نال گھر چلا جاندا ہے. نبی پاک نے صحابیوں دے گھر گیا, جا کے پوچھا ثابت کیوں نہیں آندا, نبی پاک نال ملاقات کیوں نہیں کردا. بیوی کہنے لگی اپنے آپ کو گھر وچ بند کر لے, کسی نال گفتگو ہی نہیں کردا, تے کلیاں بیٹھ کے کہندا ہے میرے عمل ضائع ہو گئے تے میں شاید جہنمی بن گیا, ہے میرے عمل ضائع ہو گئے, شاید میں جہنمی بن گیا, شاید میں اللہ دے قرآن کی مخالفت کر بیٹھا, شاید میں اللہ دے قرآن پہ عمل نہیں کر سکیا. روندا رہندا ہے. نبی پاک دے صحابی نے آ کے اللہ دے نبی نے یہ بات سنائی. اللہ دے نبی ثابت بن قیس تہاڈا صحابی اپنے گھر وچ بیٹھ کے روندا ہے کہ میں قرآن دا مخالف بن کے, میں قرآن دی اس آیت دی مخالفت کر کے جہنمی ہو گیا. ثابت روندا ہے اپنے گھر دے اندر. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جا میرے یار ثابت نے جا کے دس گیا انک لست من اہل النار, تو اہل نار وچوں نہیں ولکنک من اہل الجنہ, تیرے تے اللہ پاک نے اپنی جنت کو واجب کر دیتا ہے, تیرے تے اللہ پاک نے اپنی جنت کو فرض کر دیتا ہے, تیرے تے اللہ دی جنت واجب ہو چکی ہے. لوگوں میں نبی پاک کے صحابہ کرام نے واقعات سنا رہے ہیں. قرآن نے چنن کا نام بھی نہیں سی آندا, لیکن پھر بھی سمجھتے سن کہ شاید میں قرآن دی مخالفت کر کے اللہ دا مجرم تو نہیں بن گیا. پھر بھی سمجھتے سن کہ شاید میں قرآن دی مخالفت کر کے اللہ دے قرآن دی مخالفت نہیں کر بیٹھا. پھر بھی سمجھتے سن شاید میں اللہ دے قرآن دی مخالفت کر کے اپنے آپ میں جہنمی تو نہیں بنا بیٹھا. ڈردے سن, ڈردے روندا رہے, لگتا ہے میں اس آیت دی مخالفت کر کے اپنے اعمال برباد کر کے جہنم دا بالن بنیا پیا. آپ نے تسلی دیتی ثابت تیرے بارے آیت ہے ہی نہیں, نبی پاک دی طرفوں جنت دیاں بشارتاں ملیاں, اے قرآن دے نال عمل سی, قرآن نال محبت سی. مینوں پتہ ہوندا میں اس آیت دی سود والی آیتاں دی کیڑا بندہ ہے جن نہیں پتہ کہ میں مخالفت کر رہا ہوں, لیکن پھر بھی باز نہیں ہوندا. اے کس چاہندا نا فلانا مولوی آندا ٹھیک ہوندا ہے, او میں اود کو فتوی پوچھیا سی, میں اود کو مسئلہ پوچھیا, او انج سی تے اونج سی, اپنے رستے کٹ دیو اپنے طریقے.
میں کیسے واقعات یقین کرو گرمی دی شدت بھی ہے اور تہاڈی اتنی بڑی شرکت بھی اللہ گواہ ہے مسجد بھر چکی اے تہاڈی قرآن نال محبت ہے میں دعا کرنا تسی آمین آکھو اللہ تہاڈی محبت قبول فرمائے اللہ تہاڈی محبت نو قبول فرمائے لوگ اتنے شوق نال تشریف لے کے آندے اور میرا بھی دل کردا ہے میں تیاری کر کے آواں اور سب تو زیادہ اللہ دا قرآن تہاڈے سامنے تلاوت کراں ایک اور بات سنو لوگو اور اپنی بات میں اختتام لے کے آئیے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ سارے پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابی حضرت مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ حدیث یہ بھی صحیح بخاری دے اندر موجود ہے لوگوں میری طرف توجہ کرنا حضرت مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے جلیل القدر صحابی نے انہاں دے والد فوت ہو گئے انہاں دی بہن بھی اللہ دا والد فوت ہو جائے بہناں دا سہارا تے آسرا بھرا بن گئے ہوندے والد فوت ہو جان بہناں دا ولی بھرا بن گئے والد فوت ہو جائے بہناں تے سر تے تاج بھرا ہوندا رہندا والد فوت ہو جائے باپ دی جگہ بہناں دے اندر باپ دی جگہ بھرا دی ہوندی رہندی ہے نبی پاک دے صحابی حضرت جناب مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ دا والد فوت آیا انہاں دی بہن جوان ہوئی اپنی بہن دا نکاح کر دیتا ایک بندے دے نال شادی کر دیتی نبی پاک دے صحابی دے نال شادی ہو گئی وقت اچھا گزرتا رہا بندے دی زندگی دے اندر کوئی مشکل وقت بھی آ جاندا ہے کوئی ایسا وقت بھی آ جاندا ہے بندے نوں مشکل کے سخت فیصلے کرنے پے جاندے نے نبی پاک دے صحابی دی تے اللہ دے محبوب پیغمبر دی صحابیہ دی خامد تے بیوی دی آپس دے اندر ناچاکی ہو گئی آپس دے اندر غصہ تے ناراضگی ہو گئی غصے دے اندر نبی پاک دے صحابی نے آ کے اپنی بیوی نوں طلاق دے دی طلاق ہو گئی 3 مہینے عدت بھی گزر گئی لیکن انہیں صلح نہ کی تھی 3 مہینے دا وقت بھی گزر گیا لیکن دے دل دے اندر نرمی نہ آئی انہیں صلح نہ کی تھی نبی پاک دی صحابیہ اپنے بھرا مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر آ گئی اپنے گھر دے اندر آئی اپنے بھرا دے گھر دے اندر آئی بھرا دی باپ دی جگہ تے اپنی بہن دے سر تے آسرا تے سہارا بنیا اپنی بہن نال محبت تے پیار کیتا اپنی بہن نوں گھر بٹھایا کہن لگے کوئی مسئلہ نہیں وقت آ جاندے رہندے نے اوکھے تے مشکل کوئی مسئلہ نہیں بابا فوت ہو گیا ہے تیرا بھرا زندہ ہے میں تیرا سہارا تے آسرا بناؤں گا اپنی بہن نوں اپنے گھر بٹھایا لوگ پھر کچھ عرصے دے بعد وہ پہلا جڑا خامن سی او دے دل وچ نرمی آئی او دی غلط فہمی دور ہوئی انہیں پیغام بھیجیا جناب مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر کہ میں تیری بہن دے نال دوبارہ نکاح کرنا چاہنا میں اپنا سابقہ بیوی دے نال دوبارہ نکاح کرنا چاہنا سنو دا پیغام بھیجیا نکاح دا پیغام بھیجیا صحیح بخاری دے اندر حدیث موجود ہے حضرت مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ غصہ آیا آخر غیرت بھی سی سے بہن کی محبت بھی سی غیرت بھی سی سے بہن دے نال پیار بھی سی کہنے لگے تو کی سمجھے میری بہن بھی کوئی اوقات ہی نہیں تو کی سمجھے میری بہن بھی کوئی قدر ہی نہیں تو کی سمجھے اے بھرا اپنی بہن کو کھلا نہیں سکتا تو کی سمجھے اے بھرا اپنی بہن دے سر تے آسرا تے سہارا نہیں بن سکتا تو میری بہن کو لاوارث بنایا ہے میں حالانکہ تینوں عزت دے نال اپنی بہن توڑ کے دیتی سی میں عزت تے تکریم دے نال تیرے نال تیرے نکاح وچ اپنی بہن دیتی سی لیکن تو دی قدر نہیں کیتی قسم چک کے کہنے لگے واللہ لا تعود کا اللہ تعود الیک ابدا میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں کچھ دا کچھ ہو جائے میں اپنی بہن ہوں تینوں تیرے نکاح دے اندر نہیں آؤں گا کچھ دا کچھ ہو جائے میں اپنی بہن تیرے وال واپس نہیں بھیجاں گا قسم اٹھائی نبی پاک دے صحابی حضرت جناب مقل بن یسار رضی اللہ تعالیٰ عنہ نے لوگوں جو ہی قسم اٹھائی اللہ پاک نے آسمان تو قرآن نازل فرمایا اللہ فرماتا ہے وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُم بِالْمَعْرُوفِ اللہ پاک نے قرآن کریم دی سورہ بقرہ آیت نمبر 232 اللہ پاک نے قرآن نازل فرمایا اور قرآن کریم کے اندر اللہ پاک نے
حکم دیتا کہ اگر تہاڈی آپس دے اندر خاوند تے بیوی دی ناچاکی ہو جائے اور اس ناچاکی دی وجہ تو انہاں دی علیحدگی ہو جائے، پھر معروف طریقے دے نال یعنی اسلام دے مطابق اسلامی مسئلے دے مطابق او خاوند تے بیوی دوبارہ آپس وچ صلح کرنا چاہن، دوبارہ آپس دے اندر اپنے گھر نو آباد کرنا چاہن تے پھر حق بندا بھراواں دا، حق بندا والد دا، حق بندا ولی دا کہ او دے اندر رکاوٹ نہ بنے، او دے اندر کسی قسم دی رکاوٹ پیدا نہ کرے۔ حضرت مقل ابن یسار جنہیں قسم چکی سی واللہ لا تعود الیک ابدا، مردہ مر سکتا میں قسم اٹھا کے کہہ رہے ہوں، اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہوں پوری زندگی دے اندر ہمیشہ میں اپنی بہن تیرے گھر دے اندر ہون نہیں آن میں آگا۔ قرآن سنے لوگ غصہ ختم ہو گیا، قرآن سنے لوگ ناراضگی ختم ہو گئی، قرآن سنے لوگ اپنے آپ کو قربان کر دیتا، قرآن سنے لوگ اپنی ناراضگی کو قربان کر دیتا، قرآن سنے لوگ اپنے غصے کو قربان کر دیتا۔ نبی پاک دے کول حاضر ہے کہنے لگے اللہ دے نبی قرآن دے نازل ہون تو پہلے، قرآن دا مسئلہ سنن تو پہلے، قرآن دا مسئلہ سمجھن تو پہلے میں قسم چکی سی میں اپنی بہن دے نکاح وچ نہیں دیاں گا، کیونکہ اللہ دا قرآن جو آ گیا ہے جس رب تے ایمان رکھنا او دے قرآن تے ایمان بھی تے ہے نا۔ اللہ دے نبی میں اج تو بعد اعلان کر رہا ہوں میں اپنی قسم دا کفارہ آپ ادا کراں گا، میں اپنی قسم دا جرمانہ آپ ادا کراں گا تے میں اپنے بہنوئی کول جا رہا ہوں، سب کا بہنوئی کول میں او دے گھر دے اندر او پہلے میرے گھر وچ نکاح دا پیغام لے کے آیا سی، میں قسم چک دیتی سی کیونکہ قرآن نازل نہیں سی ہویا، ہن چونکہ قرآن آ گیا ہے، ہن چونکہ قرآن آ گیا ہے ہن میں خود چل کے جاواں گا قرآن دی اس آیت تے عمل کرن لئی، میں خود چل کے جاواں گا قرآن دی اس آیت تے عمل کرن لئی، میں اپنے بہنوئی نو نکاح دے پیغام دے بارے تصدیقی پیغام دے کے آواں گا، مثبت جواب دے کے آواں گا۔ خود اپنے بہنوئی کول چل کے گئے، کہنے لگے میں جڑی قسم چکی سی اس وقت تک مینوں قرآن دے مسئلے دا علم نہیں سی، ہن اللہ پاک نے قرآن جو نازل فرما دیتا ہے قرآن دے تے میرا سب کچھ قربان ہے، تو تیاری کر نکاح دی، میں اپنی بہن تیرے نکاح دے اندر دین واسطے تیار ہوں، اس لیے میں گزارش کر رہا لوگ وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر، اگر میری زندگی دے اندر اللہ دا قرآن آ جائے، اگر میرا غصہ اللہ دے قرآن نال ختم ہو جائے، اگر میرا حرام اللہ دے قرآن نال چھٹ جائے، اگر میری ناراضگی اللہ دے قرآن نال ختم ہو جائے، اگر میری زندگی وچوں جھوٹ اللہ دے قرآن نال ختم ہو جائے، اگر میری زندگی وچوں دو نمبری اللہ دے قرآن دے ذریعے ختم ہو جائے، اگر میری زندگی دے وچوں ہر قسم دی بدفعلی اللہ دے قرآن دے ذریعے ختم ہو جائے، اللہ اج بھی اپنی رحمت نازل فرمائے گا، اج اللہ دا آسمان تو رضا نازل فرمائے گا، اج بھی اللہ آسمان تو برکت کے دروازے کھول دے گا۔ اس لیے میں قرآن دی تلاوت کر کے ایک پیغام دے رہا ہوں لوگوں تانوں، نبی پاک دے صحابہ دے واقعات سنا کے ایک پیغام دے رہے ہوں لوگوں تانوں، جے تسی چاہتے ہو اللہ پاک تہاڈی زندگی دے اندر خیر تے برکت شامل فرما دے تو پھر اللہ دے قرآن دے اوتے عمل شروع کر دیو، اللہ تہاڈی دنیا بھی کامیاب فرما دے گا تے اللہ آخرت بھی کامیاب فرما دے گا۔ قرآن پہ عمل کرو اللہ دنیا بھی کامیاب فرمائے گا، اللہ آخرت بھی کامیاب۔ ایسے کئی ایک واقعات میرے دماغ دے اندر بھی اور میں قرآن کریم وچوں نوٹ کر کے بھی آیا، نبی پاک دے صحابہ جہاد دیاں فکراں لے کے آئے، اللہ دے نبی جہاد دیاں آیتاں نازل ہوئیاں نے، ایک معذور صحابی آیا، اللہ دے نبی معذوری دی وجہ تو میں حاضر نہیں ہو سکتا، میں حاضر نہیں ہو سکتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کوئی مسئلہ نہیں، اور روندا ہویا گیا، مجبوری دی وجہ تو جہاد تے حاضر نہیں ہو سکیا، نبی پاک نے واپس بھیجا، روندا ہویا گیا، جو ہی روندا ہویا گیا آسمان تو اللہ نے قرآن نازل فرمایا میرا نبی تہاڈا یار اس آیت تے جہاد والے حکم تے عمل کرنے دی وجہ تو رو رہے ہیں، تسی اینو خوشخبری سنا دیو، اے پاویں جہاد وچ گیا نہیں، اینے تلوار نہیں چلائی، اینے سفر نہیں کیتا، اینے کافراں دا مقابلہ نہیں کیتا، اے مدینے وچ رہیا ہے، اے گھر وچ رہیا ہے، میں اس بندے نو تلوار چلان دا ثواب بھی دیاں گا، سفر تے جان تے سفر تو واپسی آن دا ثواب بھی دیاں گا، میں اس بندے نو کافراں دا مقابلہ کرنے دا ثواب دیاں گا، جویں جہاد کرن والیاں نو جہاد دا ثواب ملیا ہے، مدینے وچ رہن والے اس بندے نو میں مکمل جہاد دا ثواب عطا فرماؤں گا۔ تڑپتے رکھو
شوق تے رکھو فکر تے رکھو ایسے کئی واقعات کہ جنہاں دے دل وچ خرچ کرن دی طلب سی لیکن دولت نہیں سی خرچ نہیں کر سکے اکھاں چوں آنسو بہے رو پے کہ رب سانو پیسہ دیندا اسی خرچ کر دے اللہ نے قرآن نازل کیتا اپنے نبی دے سینے تے میرا نبی بھاویں نہ تھوڑا خرچ کیتا ہے میں بہتا خرچ کرن والیاں نوں وی اینوں نیکی بہتی دے رہا ہوں زیادہ دے رہا ہوں کیونکہ دل دے اندر تڑپ بڑی سی دل چاہت بڑی سی وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر اللہ کو دعا ہے اللہ سانو قرآن کریم تے عمل کرن دی توفیق عطا فرمائے قرآن کریم دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی کرے خود تعریف خود قدرت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی کرے تعریف خود قدرت کرے تعریف خود قدرت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت صحابہ نے لکھاں صدمے اٹھائے ہن دین دی خاطر صحابہ نے لکھاں صدمے اٹھائے ہن دین دی خاطر تے خوش تھی کے انہاں بجڑے تے خوش تھی کے انہاں بجڑے اٹھائے ہن دین دی خاطر تے خوش تھی کے انہاں بجڑے اٹھائے ہن دین دی خاطر مڑی انگاریاں تیرت محمد دے صحابہ دی مڑی انگاریاں تیرت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی کرے تعریف خود قدرت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت صحابہ نے محل ماڑی نہ کوئی بنگلے بڑھایا ہے صحابہ نے محل ماڑی نہ کوئی بنگلہ بنایا ہے نہ کوئی بنگلہ بنایا ہے کبھی ظلم و ستم کر کے نہ کہیں دل دکھایا ہے صحابہ نے محل ماڑی نہ کوئی بنگلہ بنایا ہے نہ کبھی ظلم و ستم کر کے نہ کہیں دل دکھایا ہے ازل کا پاک ہے فطرت ازل کا پاک ہے فطرت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت محمد دے صحابہ دی کرے تعریف خود قدرت کرے تعریف خود قدرت محمد دے صحابہ دی بڑی ذی شان ہے عظمت اللہ کو دعائے اللہ سونے نبی پاک دے صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اللہ تہاڈی شرکت قبول فرمائے دین نال محبت یقین منو اے حال بھر چکا سامنے والا سین بھر چکا او وضو خانہ بھر چکا نال والا سامنا سین بھر چکا سر اسلم صاحب دوران جمعہ اس لیے اٹھ کے گئے سن اوتھے بھی انتظام الحمدللہ انہاں دے گھر دے اندر بھی عوام موجود ہے اے تہاڈی دین نال محبت ہے اللہ محبت قبول فرمائے خواتین بڑے شوق ذوق نال تشریف لے کے آندیاں نے اللہ محبتاں قبول فرمائے قبولیت دا وقت ہے میں دعا کرنا تسی آمین آکھو اسی کوئی تہاڈا بدلہ نہیں دے سکدے لوگو میں اللہ کول دعا کرنا جویں تسی ایتھے شوق ذوق نال تشریف لے کے آندے ہو اللہ تانوں بیت اللہ دے جمعے نصیب فرمائے اللہ تانوں مسجد نبوی دے جمعے نصیب فرمائے اللہ پاک تانوں بیت اللہ دے طواف نصیب فرمائے اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرمائے اللہ تانوں ریاض الجنہ جنت دے باغیچے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے منبر تو لے کے آپ دے روزے دے درمیان جتنی بھی جگہ اے جنت دا باغیچہ ہے اللہ اوتھے دے نفل نصیب فرمائے اللہ اوتھے دعاواں دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ